بسم اللہ الرحمن الرحیم۔ سب تعریفاں رب کریم واسطے۔ پروفیسر مظہر اللہ قریشی دی پنجابی منی کہانیاں دے پراگا زہر زمین وچوں کہانی نمبر 10 تے کہانی دا ناں ہیرا۔ پیشکش PFG news. پنڈ دی اکلوتی پیلی ویچ کے شہر وچ آٹے دی چکی لان دا چاچے دینے نوں کوئی پچھتاوا نہیں سی۔ نالے اس دی صحت وی ہن ایڈی چنگی نہیں رہندی سی کہ اپنے کھوتیاں تے مٹی ڈھوندا پھرے۔ اک دیہاڑے اوہ اپنی چکی دے باہر منجی تے حقہ پی رہیا سی کہ کولوں پنج ست کھوتے لنگھے تے اک کھوتا چاچے کول آ کھلوتا۔ فیر کی سی، چاچے ہوراں اوس دی بولی وچ اوس نال گلاں کرنیاں شروع کر دتیاں۔ جدوں اوس دے مالک نے دوروں اوس ول ہلارا ماریا تے چاچے ہوراں اوس نوں آکھدے نیں، "جا پت، کم ول دھیان دے۔" تے اوہ اوسے ویلے ٹر پیا۔ فیر کی سی، جدوں وی اودھروں لنگھدا، چاچے دی منجی کول ضرور آ کے کھلوندا تے چاچا اوس نال بالاں دی طرح گلاں کردا۔ فیر چاچا اک عجیب جیہی آواز کڈھدا تے اوہ اپنے راہ ٹر پیندا۔ ایہہ سلسلہ بڑے عرصے تک چلدا رہیا۔ ہن چاچے ہوراں نوں وی اک تانگھ جیہی لگ گئی۔ اوہ ہر روز اوس دی اڈیک دے وچ منجی چکی دے باہر رکھواندا تے کھوتیاں دے لنگھن دی خاموشی دے نال اڈیک کردا رہندا۔ تے جس دن اوہ کھوتے نہ آؤندے، اوہ پریشان ہی ہو جاندا، کیوں جے اوہ کھوتیاں نال ہی تے کھیڈ کھیڈ کے جوان ہویا سی۔ چاچا آپ دسدا ہے کہ جدوں اوہ پہلی واری اپنے ابے دے نال کم تے گیا سی تے ابے ہوراں دا ہتھ وٹان دی بجائے اوہ کھوتیاں نال کھیڈن لگ پیا سی تے ابے ہوراں نے اس نوں آکھیا سی، "اوئے کھوتے دیا پترا، کم تے جت، شاماں توں پہل حویلی دا سارا ملبہ ڈھاؤنا ہے۔" ایہہ گل چاچے نوں جدوں وی یاد آندی تے اوہ ہسنا شروع کر دیندا۔ تے اوہدے پتر ابے ہوراں نوں کلھے بیٹھے ہسدے ویکھدے تے اوہ سمجھ جاندے کہ ابے نوں دادے دیاں گلاں یاد آ رہیاں۔ چاچا دینو شہر آ کے وی اپنے خاندان دیاں ریت روایتاں تے کھوتیاں نال محبت نہ بھلیا سی۔ اس ایتھے وی پنڈ توں اپنے گھر دا اک یار کھوتا لیا کے ریڑھی نال جوتیا ہویا سی، جس تے اوہ کنک پیہ کے آٹا تندوراں والیاں تیک اپڑاندا سی۔ پتراں نے کئی واری چاچے نوں آکھیا، "کھوتا ریڑھی ویچ کے پک اپ گڈی لے آنے آں۔" پر چاچے نوں کون سمجھاوے؟ چاچے دے چاروں پتر آٹے دی چکی تے روں دے پینجا بڑے ودھیا طور طریقے نال چلا رہے سن۔ چاچے ہوراں دی ایمانداری تے دیانتداری دی وجہ نال سارا علاقہ چاچے دی چکی تے ہی آندا سی۔ پتراں نے چکی مشہور ہون پاروں اک وڈا بورڈ چکی دے متھے اتے لا چھڈیا سی، جس تے لکھیا سی، "چوہدری دین محمد دی چکی، سچا سودا تے تھوڑی کھٹی۔" جیویں جیویں ویلا لنگھدا گیا، چکی دے کم وچ ترقی ہوندی گئی۔ اک پتر نے مصالحہ پیہن دیاں مشیناں تے دوجے نے تیل کڈھن دی مشین، جدید کوہلو وی لا لیا۔ ہن سارے پتر دھوبی توں دھوا کے سوہنے کپڑے پا کے بس کرسیاں تے آ کے بہہ جاندے تے ملازم سارا مشقتی کم کردے رہندے۔ چاروں پتر چکی دے اتے دو منزلہ گھر وچ رہ رہے سن۔ رب دی ہر نعمت اوہناں کول سی۔ بس اوہناں نوں چکی دے سامنے ابے ہوراں دا بدھیا کھوتا بہت پریشان کردا سی۔ اوہ سارے بھرا آپس وچ گلاں کردے، "یار، ایہہ کھوتا ساڈی بڑی بدنامی کردا ہے، ایہنوں کتے ٹھکانے لاؤ۔" اک دن چاچے ہوراں دی طبیعت کجھ مٹھی جیہی ہو گئی تے اوہ سارا دن تھلے چکی تے نہ آ سکے۔ ہن بڑھاپا وی تے اوہناں نوں آرام کرن لئی آکھ رہیا سی، پر اوہ بڑے باہمت سن۔ اوہناں ہمت کر کے تاکی وچوں تھلے چکی پاسے تکیا۔ سامنے ہیرا تے ریڑھی نظر نہ آئی۔ اوہ پریشان ہو گئے۔ فیر ہمت کر کے پوڑیاں تھلے لہہ آئے تے ایدھر اودھر ہیرے نوں ویکھن لگ پئے۔ اک ملازم نوں اشارے نال کول بلا کے اس توں پچھیا کہ کی آٹے دیاں بوریاں کتے بھجوائیاں جے؟ اس دسیا، نہیں حاجی جی۔ تے فیر ہیرا کتھے اے؟ چاچے ہوراں فیر پچھیا۔ اوہ تے بھا جی نے لڈن بجری والے نوں ویچ دتا اے۔ بس ایہہ سننا سی تے چاچے ہوراں نوں اوتھے ہی دل دا ایڈا سخت اٹیک ہویا کہ اوہ زمین تے جا ڈگے۔ 7 دناں بعد چاچے دین محمد ہسپتال توں گھر آئے۔ جے کوئی پتر کمرے وچ آؤندا تے اپنا منہ اس توں پرے کر لیندے۔ اپنی گھر آلی نوں آکھدے، نذیراں، ایہناں چنگا نہیں کیتا۔ میرے جیوندے جی میرے پتر ہیرے نوں میرے توں وکھ کر چھڈیا اے۔ توں تے جاندی ایں، توں تے اس گھر وچ نونہہ بن کے آئی سیں۔ تیرا ابا تے میرا ابا کی سکے بھرا نہیں سن؟ کی توں تے میں ایہناں کھوتیاں نال ہی کھیڈ کے جوان نہیں ہوئے؟ چپ کیوں ایں؟ تے فیر چاچے ہوراں دی آواز وچ رعب آنا شروع ہو گیا تے اوہ آکھدے، میں اج وی دینا کھوتیاں والا ہاں تے فخر کردا واں۔ فیر روندے ہوئے آکھدے، اوئے کوئی ہے جیہڑا میرے ہیرے پت نوں واپس لیا دیوے؟ ایہہ لفظ کہندے ہوئے اوہ غشی وچ چلے گئے۔ نذیراں کمرے چوں اٹھی تے سدھی لڈن بجری والے دے ڈیرے تے جا پہنچی۔ جی بی بی جی، کی چاہیدا اے؟ اک بندے نے پچھیا۔ ہیرا، نذیراں بی بی ہوراں آکھیا۔ ہیرا؟ ماں جی، اس واسطے تہانوں سنیارے دی دکان تے جانا چاہیدا اے۔ اسیں تے ریت، سیمنٹ تے بجری ویچدے ہاں۔ مینوں پتہ اے، اوہ سامنے بدھا کھوتا میرا ہیرا اے، میرے پتراں نے تینوں ویچ دتا اے۔ بس ایہہ چودھری لڈن نے سنیا تے نس کے اگے آ گیا۔ تسیں چودھری دین محمد ہوراں دے گھر آلی جے؟ معاف کرنا ماں جی، میں تہانوں پچھانیا نہیں سی۔ بس تسیں حکم کرو۔ تے نذیراں فیر اس کھوتے نوں واپس لیا کے چکی دے سامنے بنھ دتا تے چاچے دین محمد دے کول آ کے آکھن لگی، چودھری صاحب اٹھو، ہیرا آیا اے تہانوں ملن لئی۔ نذیراں نے چاچے ہوراں نوں ہلا کے آکھیا۔ فیر ساریاں نے اپنیاں اکھاں نال ویکھیا، چاچے ہوری بغیر کسے دے سہارے منجی توں اٹھے تے سدھے تھلے کھلوتے ہیرے کول آ گئے تے کول کھلوتی نذیراں اپنے پلو وچ منہ لکا کے روندی رہی۔